زندگی دا مزایا وے سرکار دے بوہے تے زندگی دا مزایا وے سرکار دے بوہے تے محتاوے تے سر ہووے سردار دے بوہے تے بے شک میں گناہگاراں بے شک میں خطا کاراں بن جانی اے گل میری سرکار دے بوہے تے جنوں نسبت پاکاں دی اے مل جاوے او جنتی اے جنوں نسبت پاکاں دی اے مل جاوے او جنتی اے پاویں کتا ہووے بیٹھا کوئی غار دے بوہے تے گناہگار دی میت نو لے جانا مدینے ول گناہگاراں دی میت نو لے جانا مدینے ول بخشش لئی رکھ دینا غم خار دے بوہے تے زندگی دا مزایا وے سرکار دے بوہے تے کر لین ظلم جد وی کوئی اپنیاں جانا تے کر لین ظلم وی کوئی اپنیاں جانا تے رب آکھے میں بخشاں گا آؤ یار دے بوہے تے رب آکھے میں بخشاں گا آؤ یار دے بوہے تے اللہ نے فرمایا ہو ضائع عمل جاسی اللہ نے فرمایا ان تحبط اعمالکم اللہ نے فرمایا ہو ضائع عمل جاسی کوئی اچھا نہ دم مارے
میرے یار دے بوئے تے کوئی اچا نہ دم مارے میرے یار دے بوئے تے مل کے پڑھو زندگی دا مزہ آوے سرکار دے بوئے تے زندگی دا مزہ آوے سرکار دے بوئے تے اللہ جل جلالہ و تم نوالہ و عظم شانہ دی حمد و صلاۃ و بعد سرکار مدینہ سرور قلب و سینہ اللہ دے محبوب دنائے غیوب منزہ عن العیوب نبی مکرم شفیع معظم شاہ بنی آدم امام الانبیاء سید الانبیاء جناب احمد مجتبی حضرت سیدنا و مولانا و ملجانا و ماوانا و اولانا جناب احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ دی بارگاہ ناز اندر درود پاک دا نذرانہ پیش کرن تو بعد عزیز دوستو بزرگو بھائیو مرکزی جامعہ مسجد محمدی اندر دور و نزدیک تو جمعۃ المبارک ادا کرن واسطے آن والے غیور مسلمان بھائیو اج دا جڑا میرا جمعۃ المبارک دا عنوان ہے وہ کمالات مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام دے کمالات دی شان تے ہے ہی وراء الورائے حضور دے ایک کمال دی بھی گل کرن لگ جو زندگیاں مک سکدیاں نے کمال پورا ہو سکدا نہیں لیکن اپنی بساط دے مطابق اپنے ذہن دے مطابق اپنی سوچ دے مطابق ان کہہ لو اپنی ہمت دے مطابق سرکار دے کمالات دا ذکر کران گے جنی اللہ پاک توفیق دیتی جنہ اللہ پاک علم دیتا او دے مطابق حق ادا نہیں کر سکتے حضرت یوسف علیہ السلام تی جس ویلے خریداری واسطے لوگ آئے نا تے ایک مائی سوتر دی اٹی لے کے تر پئی کسے آکھیا اماں کدھر چلی ہیں انہیں آکھیا یوسف نو خریدن چلیاں اس آکھیا اماں اتھے تے بڑے بڑے امیر تے کبیر تے بادشاہ تے عزیز زیورات تے سونے تے چاندی تے ہیرے تے جواہرات لے کے آئے نے تے تو ایک اٹی مول پایا ہی اٹی لے کے چلنی ہے تے مائی جواب دیتا کہ مینوں بھی پتہ ہے اٹیاں نال یوسف خریدے نہیں جانے پر او دے خریداراں وچ نا تے آ جاوے او دے خریداراں وچ نا تے آ جائے اسی بھی کمالات مصطفیٰ ساڈیاں زندگیاں مک سکدیاں نے بیان نہیں ہو سکدا پر حضور دی حمد و ثنا کرن والیاں وچ نا تے آ جائے سب تو پہلے میں اس آیت والانا جیڑی آیت میں بیان کی تھی کیونکہ کمالات مصطفیٰ وچوں میں جیڑے کمال اج بیان کرنا ہے وہ حضور دا جسم مبارک سرکار دا جسم کیسا سی ایک کمال ہی بیان کرنا ہے پہلے میں آیت والا آ جا کہ آیت قرآن پاک دی کی کہندی ہے اللہ فرماندا سونیا تو کہہ دے
कुल इन्नमा आना बशरुम मिसलुकुम, मैं भी तुहाडी तरह एक बशर हाँ। आना बशरुम मिसलुकुम, जिवें तुसी बशर हो इवें मैं भी बशर हाँ। अगर कोई फर्क है वे कि मेरे कोल वही आंदी है ते तुहाडे ते वही नहीं आती। कुरान दी आयत है यार, लोगा कुरान दी आयत पढ़ी ते बोल पे वेखो जी नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ते बशर आप पे कहिंदे ने, रब कुरान च पिया कहिंदा है सोनिया तू इन्हां नूं कह दे कि मैं भी तुहाडी तरह बशर हाँ। सवाल ये पैदा होंदा है कि हुजूर ने क्यों आख्या कि मैं तुहाडी तरह बशर हाँ। उहदी वजह ये सी कि हजरत ईसा अलैहिस्सलाम नूं अल्लाह ने कमाल दिते चंद एक, ते लोगा उन्हां नूं अल्लाह दा बेटा कह छड़िया। उज़ैर अलैहिस्सलाम नूं कमाल मिले चंद एक, लोगा उन्हूं खुदा दा बेटा ते खुदा दे नाल मिलान लग पे। ते सोनिया तेनू ते मैं सारे नबियां नालों वध के कमाल दिता है। सारे नबियां ते रसूलां दी शान जिथे मुक जाती है वधोआ दे चेहरे वाले दी शान उतो शुरू होती है। क्या सोनिया तेरी शान ते उन्हां तो कई ज्यादा है, किते तेनू खुदा ही ना कह देन। इस वजह तो इन्हां नूं कह दे मैं खुदा नहीं खुदा दा बंदा वां। कुल इन्नमा आना बशरुम मिसलुकुम। इहदे ते मैं अगे जाके वजाहत करांगा कि हुजूर साडे मिसल किस चीज़ विच ने। ज़ाहरी तौर ते जिस्मानी अज़ा दे लिहाज नाल साडे भी पेशानी है, हुजूर दी भी पेशानी है। नक साडा भी है, हुजूर दा भी नक मुबारक है। अखां साडियां भी है, हुजूर दियां भी अखां मुबारक है। कन साडे भी है, हुजूर दे भी कन मुबारक है। हथ साडे भी है, हुजूर दे भी हथ मुबारक हैं। लत्तां साडियां भी ने, सरकार दियां भी लत्तां मुबारक हैं। चेहरा साडा भी है, हुजूर दा भी चेहरा। लेकिन मैनू दस तेरा मेरा चेहरा वधोआ वर्गा है, तेरा मेरा चेहरा वलैल वर्गा है। ओए हुजूर दा चेहरा है ते वधोआ दा सुभान अल्लाह कह दे। कुरान पे पढ़ना, मुस्तफा दा चेहरा होवे ते वधोआ वर्गा, जुल्फा होम ते वलैल वर्गियां। मूसा अलैहिस्सलाम आखन या अल्लाह मेरा सीना खोल दे। कुरान पढ़ना पिया, रब्बी शरह ली सदरी, या अल्लाह मेरा सीना खोल दे। मूसा दुआ करन कि मेरा सीना खोल दे। मेरे नबी दुआ नहीं कीती, रब आप पे आंदा है अलम नशरह लका सदरक। सोनिया सा तेरे सीने नू शरह सदर अता फरमाया है। हाथ साडे भी ने, उंगलियां साडियां भी ने, उंगलियां सरकार दियां भी ने। पर सरकार उंगलियां चो इशारा करन ते डुब्बा होया सूरज भी वापस आ जाता है। सरकार उंगलियां ते इशारा करन ते चन्न दो टुकड़े हो जाता है। सरकार उंगलियां दा इशारा करन ते जिधर मेरे नबी दी उंगल उठे चन्न उधर ही जाता है। अखां साडियां भी ने, साडियां अखां विच असी पैदा होइए ते साडियां अखां च साडी मां सुरमा पाए या कोई अजीज सुरमा पाए, रब दा यार पैदा होवे ते रब आंदा मा जागल बसर व मा तगा। सोने दियां अखां च मा जागल बसर दा सुरमा मैं आप पाया होया है। हथ साडे भी ने, हथ महबूब दे भी ने, ते महबूब दे हत्थां नूं रब की आंदा है यदुल्लाह फौका ऐदीहिम। सोनिया तेरे हाथ नहीं इंजी जिवें रब दा दस्ते कुदरत है। जुबान साडी भी है, असी बोलीए ते गलत गल भी कर सकने हैं, झूठ भी बोल सकने हैं, चुगली भी कर सकने हैं, गीबत भी कर सकने हैं, गाली भी दे सकने हैं, अच्छा बुरा सब बोल सकने हैं। पर सरकार बोलन ते रब आंदा वकील ही सोनिया मैनू तेरे बोलन दी कसम है। मैं तू बोलिए
تے لوگاں دیاں دل آزاریاں کریے، میں تو بولیے تے جھوٹ بولیے، گالیاں نکالیے تے سرکار بولن تے قرآن کی آندا ہے؟ سنو اللہ دا قرآن، اللہ فرماندا ہے وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ فرمایا دا بولنا رب دا بولنا ہے، اے دا بولنا وہی الہی ہے، زبان اے دی ہوندی ہے، کلام میرا ہی ہوندا ہے، حرکت اے دی ہوندی ہے، برکت اے دی ہوندی ہے، زبان اے دی ہوندی ہے، آپ نہیں بولتے، اے دے منہ وچوں رب بولدا ہے۔ زبان ساڈی بھی ہے، اسی تھکیے تے بیماریاں پیدا ہوندیاں نے، سونے دا لواب ہووے تے شفاواں پیدا ہوندیاں نے، برکتاں پیدا ہوندیاں نے۔ عزیزاں نے گرامی، تو میں عرض کر رہا سا کہ ساڈا بھی جسم اونجی ہے، ہاتھ پیر منہ اک کن، لیکن جڑے ہاتھ پیر رب نے اپنے یار نو عطا کیتے نے انہاں وچ جڑے کمال رکھے نے نا، او کمال رب نے کسے ہور شے وچ رکھے ہی کوئی نہیں۔ ہن سرکار دا جسم مبارک کیسا سی، اور حضور دے جسم تو کنیاں خوشبوواں آندیاں سن، کیسا رنگ سی، کیسا ڈنگ سی، کیسی شان سی، کیسا مقام سی۔ میں حضور دی امی جان تو گل شروع کرن لگا، آکھو ذرا سبحان اللہ۔ تیرے تے میرے آقا امام الانبیاء سید الانبیاء نبی اکرم نور مجسم صلی اللہ تعالی علیہ وسلم دی امی جان سیدہ طیبہ طاہرہ عابدہ سیدہ آمنہ، اے او مائے جڑی ساری کائنات دے مالک و مختار دی مائے، اے او مائے جدی جولی وچ رب دا یار آیا ہے، اے او مائے جدی جولی وچ مدینے دا تاجدار آیا ہے، اے او مائے جڑی کائنات دیا ساریاں ماواں نالوں آلہ مائے، اے او مائے جڑی کائنات دیا ساریاں ماواں نالوں عرفہ مائے، اے او مائے اے تیرے تے میرے آقا نبی کریم علیہ السلام دی امی جانے۔ حضور دی امی جان فرماندیاں نے کہ جس ویلے سونا پیدا ہویا نا میرا لال تے بچے پیدا ہون تے جسم تے غلاظت لگی ہوندی ہے، گندگی لگی ہوندی ہے، تے کوئی بی بی بچہ پیدا ہوئے انہوں پہلے نہلاندے نے، انہوں صاف کردے نے، خوشبو لاندے نے، پر سونا پیدا ہویا نہ نہان دی ضرورت نہ خوشبو لان دی ضرورت، سونا پیدا ہویا کوئی گندگی نہیں، کوئی علائش نہیں، سونا پاک صاف طیب طاہر پیدا ہویا ہے، سونا پیدا ہویا کوئی گندگی نہیں، کوئی علائش نہیں۔ میں کیا کیوں نہ ہوئے، کیوں گندگی ہوندی، کیوں کوئی مسئلہ ہی ہوندا؟ کل نو کوئی آندی کہ ہاں نبی تے مننی پر نوایا میں سی، نبی تے مننی پر سجایا میں سی۔ رب دی غیرت نے گوارا نہیں کیتا کہ محبوب میرا ہی ہوئے سجائے کوئی اور، نانا رب نے آکھا نانا یار میرا ہے سجا کے بھی آپ ہی کلانگا، یار میرا ہے سوار کے بھی آپ پہ جانگا، سجا کے بھی آپ پہ جانگا۔ سرکار دے غلاموں سرکار دیاں گلاں سنن والےو ذرا جھوم جاؤ۔ سیدہ آمنہ فرماندیاں نے جدوں میرا لال پیدا ہویا میرے لال کولو بینی بینی خوشبو آندی ہے، میٹھی میٹھی خوشبو آندی ہے۔ میرا سونا پیدا ہویا میرے لال کولو میٹھی میٹھی خوشبو آندی ہے، پیاری پیاری خوشبو آندی ہے۔
ایسی خوشبو ہے جڑی کستوری تو بھی آلہ ہے، جڑا وے امبر تو بھی آلہ ہے، جڑی خوشبو ایہو جی خوشبو نہ کدی ایہو جا سونا ویکھیا ہے، نہ کدی ایہو جی سونی خوشبو آلہ ویکھیا ہے، نہ ایہو جا سونا ویکھیا تے نہ ایہو جیاں سونیاں خوشبو آلہ ویکھیا ہے۔ ایک گل پڑھنی ہوئے تے کتاب دا نام ہے مواہب الدنیا، دوسری کتاب دا نام امام شامی دی کتاب محمد الرسول اللہ، تیسری کتاب دا نام مدارج نبوت، چوتھی کتاب دا نام خصائص الکبریٰ، پنجویں کتاب دا نام سیرت الحلبیہ، چھویں کتاب دا نام سبل الہدیٰ والارشاد، ستویں کتاب زرقانی علی المواہب جدی جلد نمبر 1 تے صفحہ نمبر 10۔ اور بڑیاں کتاباں نے پر تساں کیڑا پڑھنیاں نے، بس انہیں کرنے ہاں، انہاں کتاباں وچ بھی یہ روایت موجود ہے۔ آؤ ہن میں نبی دی امی جان تو نبی دی دائی وال چلنے ہاں۔ آؤ نبی دی دائی جدا نام ہے سیدہ حلیمہ، سیدہ حلیمہ دی شان کی بیان کرا، سیدہ حلیمہ دا مقام کی بیان کرا۔ سیدہ حلیمہ فرماندیاں نے جدوں دا میرا لال گیا ہے، پہلے میرے گھر وچ غربت سی، غربت مکدی نہیں سی، جدوں دا سونا نبی ساڈے ویڑے قدم پایا ہے ہن امیری جاندی ہوئی نہیں۔ سیدہ حلیمہ فرماندیاں نے میں حضور نو لے کے جس ویلے اپنے گھر وچ آئی، حضور نو لے کے اپنے گھر وچ آئی، سرکار دے آن نال میرے گھر وچ انیاں خوشبویاں ہوئیاں۔ سن سیدہ حلیمہ دا جملہ بیان کرن لگا، سیدہ حلیمہ فرماندیاں نے او خوشبویاں صرف میرے گھر تک محدود نہ رہیاں بلکہ میرے قبیلے بنو سعد دے ہر گھر اندر خوشبویاں آندیاں نے۔ میں کیا حلیمہ اے خوشبویاں کیوں آندیاں نے؟ فرماندیاں نے جدوں دا میرا لال میرے گھر وچ آیا ہے اے دی برکت نال میرے پورے پنڈ وچ خوشبویاں پھیل گئیاں نے۔ ہر پاسے حضور دیاں خوشبویاں نے، جتھے جتھے میرے نبی پاک علیہ السلام، بلکہ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ دی حدیث بیان کرن لگا۔ حضرت انس تے حضرت جابر بن سمرہ دی بھی روایت ہے۔ آپ فرماندے نے مفہوم بیان کرن لگا، آپ فرماندے نے حضور علیہ السلام نو اگر لبنا ہوئے، حضور نو ملنا ہوئے، کسے نو پچھن دی لوڑ نہیں سی پیندی، جتھے جتھے خوشبویاں آندیاں جاندیاں سن اسی خوشبویاں دے پیچھے چل دے حضور تک پہنچ جانے سا۔ سرکار نو لبن واسطے کو کال نہیں سی ملانی پیندی کہ حضور کتھے نے، پتہ نہیں سی کرانا پیندا کہ کتھے سن، جتھے جتھے خوشبویاں ہوندیاں سن سونا پتہ لگ جاندا اے تو سونا لنگیا ہے، اے تو سونا ننگیا ہے۔ تے پھر جتھے سونا جنہ راواں چ ننگ جائے انہاں راواں دی کیا کمال ہے۔ تے کہن والے نے کیا خوب آکھیا ہے، انہاں کہ عبداللہ دا چن دکھیاں دا سجن، سونا جتھوں لنگدا گیا رنگ لاندا گیا۔ مل کے میرے نال پڑھ لو، حضور دا ذکر ہے، سرکار دا ذکر ہے، حضور دی خوشبو دا ذکر ہے۔ کدی نصیب ہوئے تے سرکار دی زیارت ہوئے، اسی بھی وہ خوشبو سنگیے، پھر اسی بھی آکھیے سونا جتھوں لنگدا گیا رنگ لاندا گیا، سونا جتھوں لنگدا گیا رنگ لاندا گیا۔ عزیزان گرامی مسلمان بھائیو توجہ فرماندے جانا، آؤ میں اگلی گل کردا جاواں۔ حضرت حضور علیہ مولا علی پاک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں حضور نو غسل پیا دینا وا، جس ویلے سرکار دا وصال ہویا نا سرکار نو غسل دینا وا، تے جس ویلے کسے مردے نو غسل دئیے نا تے او دے پیٹ تے ہاتھ پھیری دا ہے تے کو گندگی کو نکل آندی ہے۔ فرماندے نے میں حضور دے پیٹ تے ہاتھ پھیریا، کوئی گندگی نہیں، کوئی شے نہیں، کی ہوندا اے پیا؟ فرماندے نے خوشبوواں دے حلے پہ آندے نے، خوشبوواں دے حلے پہ آندے نے۔ تے شیخ محقق فرماندے نے دوسری روایت اندر کہ صرف اس گھر وچ ہی خوشبوواں نہیں جتھے سرکار نو غسل دتا جا رہا ہے، بلکہ سرکار نو جدوں غسل دتا گیا حضور دے جسم مبارک تو نکل آنیاں خوشبوواں دے نال
پورا مدینہ شریف مہک رہا ہے، پورے مدینے وچ خوشبوواں آندیاں نے پیاں۔ تے پھر میں کیوں نہ آکھیا سونا جتھوں لنگدا گیا رنگ لاندا گیا، اے محبوب کل سونا ختم رسول، اے محبوب کل سونا ختم رسول، سونا جتھوں لنگدا گیا رنگ لاندا گیا۔ آؤ حضرت ام سلمہ دی گل سناندا جاواں۔ اے حضور دی زوجہ نے حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ، شواہد النبوہ اندر حدیث موجود ہے۔ حضرت ام سلمہ فرماندیاں نے کہ جدو حضور دا وصال ہویا نا، توجہ میرے وال رکھیا جے، سرکار دا جس ویلے وصال ہویا نا تے میں حضور دا ہاتھ مبارک نا انج پھڑ کے نا تے سینے تے رکھیا، ہاتھ پھڑیا پھڑ کے تے سینے تے رکھیا، بس وہ ہاتھ نال ہاتھ لگا ہے نا تے فرماندیاں نے سرکار دے وصال تو بعد کئی دن گزر گئے، کئی ہفتے گزر گئے، میں جدوں بھی ہاتھ نال وضو کرنی ہاں خوشبوئیں آندیاں نے، آٹا گوننی ہاں خوشبوئیں آندیاں نے، روٹی پکانی ہاں خوشبوئیں آندیاں نے، خوشبوئیں میں صرف ایک واری ہاتھ پھڑیا ہے، ایک واری ہاتھ پھڑن نال سرکار دے ہاتھ نال ہاتھ مسون نال اینی برکت ہوئی ہے کہ میرے ہاتھ تے بھی خوشبوئیں آندیاں نے۔ اللہ اکبر کبیرہ۔ بلکہ جواہر البحار اندر موجود ہے کہ حضور نبی کریم علیہ السلام گلی جنا کو بچے کھیڑ دے ہون نا تو سرکار اگر کسی بچے دے پیار نال کو بزرگ بچے دے سر تے ہاتھ پھیر چھڑ دین نا تے حضور کسی بچے دے سر تے ہاتھ پھیر چھڑن نا تے او بچہ باقی سارے بچیاں نالوں وکھرا نظر ہوندا سی، او دے کولوں خوشبو ہی وکھری ہوندی سی، او دے کولوں رنگ ہی او دا وکھرا سی۔ بلکہ سنو حضرت سیدہ طیبہ طاہرہ سیدہ فاطمہ الزہرا، سارے آکھو رضی اللہ تعالی عنہا، آپ فرمان جدو حضور دا وصال ہویا نا تے آپ سرکار دی قبر مبارک تے گئیاں تے آپ نے فرمایا کہ حضور دے قبر دی جنوں مٹی لب جائے نا انہوں پھر کسے خوشبو دی لوڑ ہے ہی کوئی نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ ایک صحابی رسول نے جنہ دا نام حضرت عتبہ رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دیاں نے 4 بیویاں، کنیاں بیویاں؟ 4۔ حضرت عتبہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے کول نہ بڑی خوشبو آندی سی، بڑیاں خوشبوواں۔ پہلی بیوی جس لئے دوسری شادی کی تھی، دوسری بیوی نے بھی خوشبو جس لئے آپ دی ویکھی تے وہ پہلی نو کہن لگی کہ میرا شوہر ساڈی عزت دا رکھوالا ایک کیڑی خوشبو لاندا ہے، اے دے کولوں بڑیاں خوشبوئیں آندیاں نے۔ وہ آندی خوشبو تے مینوں بھی بڑی آندی ہے پر پتہ مینوں بھی نہیں۔ دوسری تیسری شادی کی تھی، تیسری نے دوسری کو پوچھیا، چوتھی کی تھی، چوتھی نے تیسری کو پوچھیا تے او روزانہ نا بڑیاں بڑیاں اعلیٰ قسم دیاں خوشبوواں لان کہ کدی اسی اپنے شوہر نالوں ود جائیے خوشبو وچ کدی، لیکن جس ویلے روز اعلیٰ تو اعلیٰ خوشبو لا کے آندیاں نے، پر حضرت عتبہ فرماندے نے اے خوشبو بھی میرے نالوں اعلیٰ نہیں۔ ایک دن نہ انہوں نے نہ کٹھیاں ہو کے نا انہوں نے کہا ساڑھے سرطار سانو دسو تے صحیح خوشبو آندی کتھوں ہے، اے منگائی کتھوں جے، لیاندی کتھوں جے، کیڑے شہر دیئے، کیڑے ملک دیئے، مکدی نہیں جتھوں ننگ دیو خوشبوواں پھیل جائے۔ انہاں کیا او میں دسنا وا مینوں خوشبو کتھے ملی؟ بڑی پرانی گل ہے کہ میرے جسم تے دانے پھیل گئے، گرمی دی وجہ تو میرے جسم تے دانے دانے پھیل گئے تے میں حضور دی بارگاہ وچ آ گیا ہے۔ تے صحابہ دا معمول سی جدو کوکھا ویلا آ جائے، جدو کوکھا ٹائم آ جائے تے حضور دی بارگاہ جاندے ہیں یا رسول اللہ نظر کرم فرماؤ، اے آندے سن کرم کی کہ نظر ہم پر خدا را یا رسول اللہ، پیچھے والے بھی بولو کرم کی ایک نظر ہم پر۔ اچھا
ਅੱਛਾ ਕਈ ਬੰਦੇ ਨਾ ਆ ਕੇ ਵੇਖਦੇ ਰਹਿੰਦੇ ਨੇ ਬਾਰ ਬਾਰ ਉਹਨਾਂ ਦਾ ਧਿਆਨ ਘੜੀ ਵਾਲੀ ਹੁੰਦਾ ਕਦੋਂ ਟਾਈਮ ਹੋਵੇ ਗੱਲ ਮੁੱਕੇ ਤੇ ਜਨ ਛੁੱਟੇ ਉਹ ਮੈਂ ਕਿਹਾ ਘੜੀ ਵਾਲ ਨਾ ਵੇਖ ਓਏ ਘੜੀਆਂ ਉਹ ਹੀ ਚੰਗੀਆਂ ਜਿਹੜੀਆਂ ਯਾਰ ਦੇ ਜ਼ਿਕਰ ਵਿੱਚ ਲੰਘ ਜਾਵਣ پھر مل کے میرے نال پڑھ لے کرم کی کہ نظر ہم پر خدا را یا واہ واہ میاں صاحب کرم کی کہ نظر ہم پر خدا را یا رسول اللہ تے ہاتھ اٹھا کے کرم کی کہ نظر ہم پر خدا را سجے سجے پاس والے بھی ہاتھ اٹھا کے کرم کی کہ نظر ہم پر خدا را ہن جڑی میں اگلی گل کرن لگا وا اے میری تیری گل ہے جدا دل کردا ہے اوتھے منظوری ہو جائے اے گل اوتھے بھی منی جائے مل کے ذرا جنہ سینے دا زور لا کے کہہ میں تمہارا تمہارا یا اپنے ذرا اپنے سینے تے ذرا توجہ کر کے حضور میں تو ہڈا وا انج نہیں دیوانے ہو اچھو کیا کہو سبحان اللہ میں تمہارا تمہارا میں تمہارا یا رسول اللہ یا حبیب اللہ یا نبی اللہ یا نور اللہ یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم اے معاملہ بن گیا ہے میرے جسم تے جڑا دانے بن گئے نے حضور نظر کرم فرماؤ حضور کوئی کرم فرماؤ حضور میرا مسئلہ حل فرماؤ تے میرے نبی کریم علیہ السلام نے فرمایا میرے سامنے آ جا میرے سامنے بیٹھ جا ہن حضور نے سامنے بٹھایا صحابی نو فرمایا اپنے کپڑے اتار آندے نے میں اپنی قمیض بھی اتاری اپنا نیچے والا حصہ بھی سطر ڈانپ لیا تے سرکار دے سامنے ہن توجہ میرے وال رکھیا جے سرکار دے سامنے بیٹھ گیا تے سرکار نے جس لے سامنے بایا نا اینج حضور نے نا اپنا ہاتھ مبارک اگے کر کے نا پھوک ماری سبحان اللہ اینج صدقے سبحان اللہ اجے بھی وہ سبحان اللہ نہیں آئی ہن جس ویلے پھوک ماری ہے نا تے کچھ چھٹے کچھ ذرے بھی نال آ جاندے نے آندے نے اینج حضور دی پھوک تے او جڑے پھوک دے نال دہن مبارک تے آب دہن جڑا سی او آیا حضور نے اینج میرے جسم تے ہاتھ پھیریا جتھے جتھے سونا ہاتھ پھیردا گیا شفاواں ہوندیاں گئی پھر میں کیوں نہ آکھاں سونا جتھوں لنگدا گیا رنگ لاندا گیا آندے نے سرکار نے انج ہاتھ پھیریا سرکار دی پھوک نے پھوک والا ہاتھ تے او آب دہن دے ذرے او میرے جسم تے لگے بیماریاں دور ہو گئیاں شفاواں مل گئیاں اودوں دی میرے جسم تو مہک آندی ہے میرے جسم تو خوشبو آندی ہے او میریو بیویو اے میرے جسم دا کمال کوئی نہیں اے مصطفیٰ دی پھوک والے ہاتھ دا کمال ہے اے سرکار دے ہاتھ دا کمال ہے میں اس تو بھی ایک مزیدار گل سنان لگا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری ایک صحابی رسول آئے نا تے آ کے نا عرض کی تھی حضور میری بیٹی جوان ہے تے او دی شادی ہے تے حضور میں چاہنا کو خوشبو مل جائے تے میں اپنی بیٹی نو دیاں چونکہ او دی شادی ہے تے سونیا کو خوشبو عطا کرو میرے نبی نے فرمایا اچھا ان کر ایک لکڑی لے آیا تے ایک شیشی لے صحابی نے لکڑی لئی شیشی لئی سرکار دی بارگاہ جا گئے انہوں سرکار نا پسینہ بڑا ہوندا سی
اور یہ بھی حکمت یہی سی، رب چاہتا ہے کہ میرے یار دے برکات لوکی فیض حاصل کرتے رہن۔ پسینہ بڑا آندا سی تے سرکار نے نا اپنی انج کلائی مبارک تو کپڑا انج ہٹایا، انج فرمایا شیشی پھاڑ لے، انہیں شیشی پھاڑ لی، سرکار نے لکڑی تو انج پسینہ، سبحان اللہ، سبحان اللہ، اجے بھی نہیں بولے، پسینہ اتردا گیا، شیشی چ پیندا گیا، پسینہ اتردا گیا، شیشی چ پیندا گیا، جدو شیشی بھر گئی فرمایا جا لے جا۔ صحابی آندے نے میں شیشی لے کے جتھوں جتھوں ننگنا وا نا، جتھوں جتھوں ننگنا وا، لوگی آندے نے کوئی عطر ویچن والا ننگدا ہے پیا، خوشبوواں ویچن والا لنگدا ہے پیا۔ آندے نے میں جا کے خوشبو لے کے اپنی بیٹی نو دے دیتی، او دے لباس تے حضور دا پسینہ، او دے جسم تے حضور دا پسینہ لایا، ہن او دے جسم چ ایسی خوشبو پیدا ہوئی، ایسی خوشبو پیدا ہوئی، اللہ نے اونو پتر دیتا، او دے پتر چ بھی خوشبو، اللہ نے او دے پتر نو پھر پتر دیتا، او دے وچ بھی 7 نسلاں تک او دی نسل ہی اللہ نے خوشبو والی بنا چھڑی ہے۔ یہ مصطفیٰ دے پسینے دا مقام ہے، یہ حضور دے جسم دی خوشبو ہے، وہ سرکار دے خوشبو تے خوشبو سرکار حضرت سیدہ عائشہ صدیقہ فرماندیاں نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تسی جدو رفع حاجت واسطے جاندے ہو تواڈے تو بعد میں جانی ہاں تو حضور اتھے کوئی شے نظر ہی نہیں آندی، کوئی گندگی کوئی شے نظر ہی نہیں آندی، تو فرمایا عائشہ پھر کی نظر آندا ہے؟ عرض کیتی حضور بس خوشبوئیں ہی آندیاں نے، خوشبوئیں ہی آندیاں نے۔ ہائے ہائے ہائے، اوے جیڑا سونا رب جنہیں اپنے یار دے بول مبارک تے براس مبارک اندر بھی خوشبو رکھی ہے، او دے جسم وچ خوشبو کنی ہوئے گی۔ میرے نبی کریم علیہ السلام نے ایک صحابی جنہ دا نام ہے حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ، حضور نے نا پچھنے لوائے، حجامہ کروایا، پچھنے لائے، خون نکلے، ایک پیالے چ پاندے رہے۔ حضرت عبداللہ بن زبیر نے نا پیالہ دیتا کہ جا کے نا کسی ایسی جگہ دفن کر رہا جتھے کسی دا پیر نہ آوے۔ ہن توجہ میرے وہاں رکھیا جے، حضرت عبداللہ بن زبیر نے پیالہ پھڑیا، پھڑ کے نا تے لے کے جا رہے نے تے سوچتے نے پے کہ کتھے دفن کراں، اتھے کراں اتھے بھی آ سکدا ہے، اتھے کراں اتھے بھی آ سکدا ہے۔ جدو ویکھیا نا کوئی جگہ نہ لبھی، نال ہی پیالہ انہاں کہا چل ادھر، ہن پیالہ پی کے خالی کر کے حضور دی بارگاہ یا رسول اللہ، تے حضور فرماندے نے ہاں بھائی عبداللہ بن زبیر کتھے دفن کیتا ہی؟ تے چپ، وہ کتھے دفن کیتا ہی؟ چپ، پھر پوچھا کتھے؟ چپ۔ سرکار فرماندے نے مینوں انج لگدا ہے جویں تو پی آیا ہے، جویں تو پی آیا ہے۔ عرض کیتی جے یا رسول اللہ پی آیا، فرمایا اچھا پھر میرے نبی نے نہیں آکھیا کہ الٹیاں کر، کونگلی منہ چ پا تے کہہ کڈ، تے نہیں پتہ خون ناپاک ہوندا ہے، اور تیرا میرا خون ناپاک ہوندا ہے، مصطفیٰ دا خون پاک ہوندا ہے، مصطفیٰ دا خون ہے پاک ہوندا ہے۔ حضرت عبداللہ بن زبیر کہنے لگے یا رسول اللہ پی آیا، فرمایا اچھا پی آیا، سن لے پھر اج تو بعد تینوں جہنم دی اگ تیرا کچھ نہیں بگاڑ سکتی۔ کیوں؟ کیونکہ جسم وچ خون مصطفیٰ ہے۔ اچھا ان یاراں دا کی حال سی جڑے ساتھی سے نا پیر پائی، انہاں باہر جا کے انہاں کہا عبداللہ بن زبیر ایک گل تے دس، ہاں جی ادھر حضور دا جڑا خون پیتا سی او دا ذائقہ کیسا سی، ٹیسٹ کیسا سی؟ انہاں کہا ٹیسٹ پوچھ دیو پہ، ہائے ہائے ذائقہ پوچھ دیو پہ، انہاں کہا شاید تے شاہی کوئی نہیں، شاید تے شاہی کوئی نہیں، جیڑا ذائقہ مصطفیٰ دے خون وچوں آیا ہے۔ تے تائی تے اللہ فرماندے نے تو ہے این نور تیرا سب گھرانہ نور کا، تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا۔ تو میں عرض کر رہا سا پیا اللہ کیا سونے انہوں کہہ دے میں بھی تواڈے یار بشر ہاں،
हुण हुजूर भी बशर ने पर साडे हथ भी ने, हुजूर दे भी हथ ने पर साडे हथ इंज दे नहीं जिवें हुजूर दे ने। अखां साडियां भी ने पर माज़ाक दे काजल वालियां अखां हुजूर दियां ने। चेहरा साडा भी है पर वदोहा दा चेहरा हुजूर दा है। जुल्फां वाल साडे भी ने पर वलैल दियां जुल्फां साडियां नहीं, ये ते हुजूर दियां ने। वदोहा दा चेहरा हुजूर दा। अलम नशरा लका सदरक दी शान वाला सीना मेरे नबी दा है। ये शान अल्लाह ने मेरे नबी नू अता कीती है। ते या रसूल अल्लाह तुसी पे फरमांदे हो कि मैं भी तुहाडे यार बशर हां, ना तुहाडे हथ साडे हत्थां वर्गे, ना तुहाडे पैर साडे पैरां वर्गे, ना तुहाडा चेहरा साडे चेहरे वर्गा, ना तुहाडे कन्न साडे कन्नां वर्गे, ना तुहाडे हथ साडे हत्थां वर्गे, ना तुहाडियां उंगलियां साडियां उंगलियां वांगू। फिर तुसी ते असी इक्को जे कैसे, असी एक जैसे कैसे, मिसल कैसे, बिला तशबीह तमसील मैं गल करन लगा वा। फरमाया मैं तुहाडी मिसल सिर्फ इक्को शै विच आ कि मेरा रब भी होए तुहाडा रब भी होए, मेरा परवरदिगार भी होए तुहाडा परवरदिगार भी होए, मेरा मबूद भी होए तुहाडा मबूद भी हो अल्लाह है। जिवें तुहाडा मबूद भी अल्लाह है मेरा मबूद भी अल्लाह है। सिर्फ इस गल विच मैं तुहाडी मिसल हां, उस तो अलावा नहीं। अल्लाह ने सोने नू शान ऐसी अता फरमाई है, मेरा नबी बेमिसल ते बेमिसाल आया है। ते कहने वाले ने क्या खूब आख्या है, लेकिन महबूबे खुदा का कोई हम पाया नहीं है। ਜਿਹੜੇ ਆਂਦੇ ਨਾ मैं ते नबी को जे, ओए बाकी आम बंदे ते आम बंदे, नबी ते रसूलां वर्गा विचों भी कोई मेरे नबी वर्गा नहीं। महबूबे खुदा का कोई हम पाया नहीं है, इस शान का मुरसल तो कोई आया नहीं है। ओए नूर थे वो गए नूर के पास, उधर जिस्म नहीं और यहाँ साया नहीं है। उधर जिस्म नहीं और यहाँ साया, वो भी नूर ते ए भी नूर ने। अल्लाह अकबर। आखिरी गल सिर्फ आयत की दलील दी 2 मिनट 1 मिनट की गल करके जाना चाहांगा। हुजूर अलैहिस्सलाम दा फरमान है कि मैं उदों भी नबी सां जदों आदम रूह ते जिस्म के दरम्यान, आदम के जिस्म विच जदों रूह भी नहीं सी फूंकी गई, मैं उदों भी नबी सां। हजरत आदम अलैहिस्सलाम नूं कहा जाता है अबू अल बशर। की कहा जाता है? सारे आखो की कहा जाता है? अबू अल। अबू वो हुंदा है जिहड़ा पहला होवे। इंजी गल है? कदी वेख्या पुत्र पहला होवे बाप बाद च होवे? पहले प्यो आंदा फिर पुत्र आंदा है। अबू अल बशर वास्ते जरूरी है कि बशरां विचों सब तो पहला बशर हजरत कौन है? हजरत। हुण जवाब तुसां देना है। सब तो पहला बशर आदम है ते मेरा नबी आंदा है मैं आदम तो भी पहले सा। फिर उदों की सी? उदों की सी? की सी? उच्ची आखो की सी? नूर सी। और एक है नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बशरियत और एक है नूरानियत। हम हुजूर की बशरियत के भी कायल हैं, नूरानियत के भी कायल हैं। और सरकार की बशरियत भी ऐसी बशरियत है कि कायनात में ऐसा बशर नहीं। और हुजूर की नूरानियत की तो क्या बात है। ये है नूर और बशर। इस तो उत्ते भी एक गल है हकीकत मुस्तफ़ा जड़ी मैं ना मैं जानना न तू जानना है। और या खुदा जाने या मुस्तफ़ा जाने, या खुदा जाने या मुस्तफ़ा जाने। यारो गल्लां ओही ने
غیبت کر کے کر لو، چگلی کر کے کر لو، جھوٹ بول کے کر لو، دھوکہ دے کے کر لو، فراڈ کر کے کر لو، یا ذکر مصطفیٰ کر کے کر لو، پر سواد ذکر مصطفیٰ دائیے پھر اسی کیوں نہ کہ جدوں مراں تے سونے آ جاویں، سونا مکھڑا یار وکھا جاویں، سانو کلمہ آپ پڑھا جاویں، پڑھیے لا الا اللہ محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم۔ ہمارے یہ چکی والے جو بزرگ ہیں رمضان صاحب ہی نا، وہ ہاسپٹلائز ہیں، بیمار ہیں، ان کے لیے خصوصی دعا کرنی ہے کہ اللہ تعالیٰ انہیں صحت کاملہ عاجلہ عطا فرمائے۔ اور دوسرا یہ جو پان شاپ والے شمس بھائی ہیں، ان کا بیٹا جو ہے اس کا انتقال ہو گیا ہے، انا للہ و انا الیہ راجعون، چھوٹا بیٹا۔ سرکار کی حدیث ہے، مفہوم ہے حضور کا کہ جس کا 1 2 3 بچے پیدا ہوتے ہی چھوٹے نابالغی میں دنیا سے چلے جائیں، فرمایا وہ بندہ پکا جنتی ہے۔ قیامت والے دن وہ بچے رب کی بارگاہ میں ضد کر کے اپنے ماں باپ کو جنت لے کے جائیں گے۔ عرض کی حضور جس کے 2 بیٹے ہوں، فرمایا وہ بھی لے جائیں گے۔ عرض کی حضور جس کے 1 ہی بیٹا دنیا سے چلا جائے، فرمایا وہ بھی لے جائے گا۔ عرض کی حضور جس کا کوئی نہ ہو، فرمایا جدا کوئی نہ ہوئے ادا میں ہونا وا، جدا کوئی نہ ہوئے ادا میں ہونا وا۔ اللہ تعالیٰ ہم سب کے حالوں پر اپنا رحم کرم فضل شامل حالت عطا فرمائے، آمین ثم آمین، وآخر دعوانا الحمدللہ۔